السلام علیکم دوستو، تسی دیکھدے پئے یوٹیوب چینل طلحہ ساجد ولاگر۔ تے اج دی ویڈیو دے اندر تہانوں دوستاں نوں دساں گے کہ زمیندار سبزیاں توں کداں پیسہ کماؤندے آ، کی طریقہ کار آ سبزیاں دا تے کنا منافع کماؤندے آ۔ تے اج دی ویڈیو بہت اچھی بننے والی اے ان شاء اللہ تعالیٰ۔ سارے دوستاں نوں دساں گے کی طریقہ کار آ سبزی لگاؤن دا تے ایہنوں منڈی چ بھیجن دا۔ تے ویڈیو دے اینڈ تک دیکھیو۔ دوستو، اسی ایتھے آئے آں اج، سبزی جتھے کاشت کیتی گئی آ تے ایتھے سبزی دی پیکنگ ہو رہی آ، کیونکہ منڈی چ بھیجنی آ۔ تے اج آپاں ایتھے ملے آں بھائی نال تے آپاں نوں ایہہ سبزیاں دے بارے چ معلومات دین گے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سر، کیہڑی سبزی کاشت کیتی گئی اے اس رقبے چ؟ کدو کیتے گئے، دیسی کدو۔ دیسی کدو۔ تے ایہناں دا کی طریقہ کار آ، کدوں ایہناں دی بجائی ہوئی تے کی کی ایہناں نوں خوراک پائی گئی آ، ایہدے بارے سانوں آگاہ کرو۔ بجائی اس دی کیتی گئی ہے جی فروری چ۔ ٹھیک آ جی۔ شیڈ نہیں سی لایا، جے شیڈ لایا ہوندا تاں ریٹ ہور سی۔ اچھا جی۔ تھوڑی لیٹ لگی سی، ہن ریٹ خاص ہے کوئی نہیں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے، فی الحال جیہڑی نا تڑائی دے حساب نال وی خرچہ نہیں پورا ہوندا۔ ٹھیک۔ گزارا ہو رہیا۔ گزارا ہو رہیا۔ تے ایہنوں کوئی بیماری وغیرہ وی کدو نوں پیندی آ؟ بیماری وی پے جاندی ہے۔ تے اوہدا فیر کی طریقہ کار آ؟ اوہدا طریقہ کار ایہنوں سپرے کرنی پیندی ہے۔ ٹھیک آ، کیہڑی سپرے کردے او؟ والیاں نال مشورہ کر کے۔ ٹھیک آ جی۔ ایہہ زراعت والے چیک کرن آؤندے آ؟ سدیے تاں آ جاندے آ، کیوں نہیں آؤندے؟ ٹھیک آ، مطلب سدیے تے آ جاندے آ۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ کی ریٹ کدو وک رہیا منڈی چ اج کل؟ کدو فی الحال وک رہیا جی 50 روپے توں لے کے تے 100 روپے تک شاپر۔ ٹھیک اے، ایہہ شاپر چ کنی مقدار ہوندی آ؟ 5 کلو۔ 5 کلو، ٹھیک اے۔ ایہہ ہن تسی صفائی کر کے بھیج رہے او، ایہہ کس ٹائم بھیجے جان گے؟ ایہہ ہن ہی بھیج دینے جی۔ ٹھیک آ۔ صبح، یا تے صبح بندہ بیٹھا ہووے، اچھا جی، اوہ ویچ لوے، تے جے کوئی بندہ نہیں، شامیں آڑھتیے کول چھڈ دیندے، آڑھتیے ویچ دیندے۔ ٹھیک آ۔ تے ایہہ تسی گرمیاں دے موسم چ سبزی دا کم کردے یا سردیاں دے موسم چ وی؟ سردیاں دے وچ وی مولیاں شلجم بیجے سی۔ ٹھیک آ جی۔ تے ایہناں توں کوئی آمدن حاصل ہوئی سردیاں والی سبزی توں تہانوں؟ آمدن تاں ایہہ ہے کہ بجائے اس دے کنک بیج کے تے انتظار کردے رہیے کہ 6 مہینیاں بعد پیسے آؤن۔ ٹھیک آ جی۔ روزانہ دا خرچہ پانی جیہڑا اوہ چلدا رہیا۔ ٹھیک آ۔ ضرورت دے مطابق۔ ایہہ زمین تہاڈی خود دی آ یا تسی ٹھیکے وغیرہ تے لئی اے؟ نہیں، ٹھیکے تے لئی اے۔ تے ایہدا کنا ٹھیکہ دے رہے او تسی؟ 55,000۔ تے اوہ نکل جاندا 55,000؟ 55,000 سبزی دے کھاتے چ نہیں نکلدا، لیکن ایہہ کہ فصل باڑی نال ایتکی نرمے وی کوئی نہیں ہوئے سی۔ ٹھیک اے۔ لیکن خرچے توں وی تنگ سی۔ اس وجہ توں ایہہ اے وی چلو گھر دا خرچہ پانی تے ٹریا۔ ٹھیک اے۔ نقد پیسے آ جاندے، کوئی ٹینشن نہیں۔ مطلب گھر the circuit چل جاندا۔ ہاں جی۔ چلو۔ تے کوئی دوستاں واسطے پیغام، جیہڑے اج کل سبزی نہیں بیج رہے تے یا زمیناں ویہلیاں پئیاں وا، اوہناں واسطے کوئی پیغام؟ پیغام، سبزی والا کم ٹھیک اے، لیکن کم بندیاں نال ہوندا۔ ٹھیک آ۔ جے بندے ہے یا مزدوری تے کراؤندا یا جیویں وی اے، کم سبزی والا ٹھیک اے، دستی نقدو روپئیے، نہ کوئی ٹینشن نہ لینی، نہ کوئی گل نہ بات۔ ٹھیک ہو گیا۔ دوستو، تسی دیکھیا کہ چاچا جی نے آپاں نوں سبزی دے بارے چ بڑے اچھے طریقے نال گائیڈ کیتا، ایہدا فائدہ کی آ، ایہدے چ منافع کی آ۔ ٹھیک آ۔ تے امید کردا ویڈیو بہت اچھی لگی ہوئے گی۔ تے تمام دوست کمنٹ باکس چ ضرور دسو تے سبزی دی کاشت کیہڑی کیہڑی جگہ تے ہو رہی آ تے کنا منافع کما رہیا، کی طریقہ کار آ۔ ان شاء اللہ تعالیٰ اگلی ویڈیو چ ملدے آں۔ اللہ حافظ۔ جی دوستو، کدوآں دے شاپر تیار ہو گئے آ، ہن اچھے طریقے نال ایہناں دی پیکنگ ہو گئی آ، تھوڑے جیہے رہ گئے آ تے بعد چوں ان شاء اللہ چشتیاں سبز منڈی پہنچائے جان گے۔